پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ہر ملک وچ جتھے اکثریتی طبقے دے حقوق ہوندن اتھے اقلیتاں دے حقوق کو بھی اتھے دے آئین وچ ضمانت دیتی گئی ہے۔ بھارتی آئین دے آرٹیکل 29 دونے اقلیتاں دے حقوق دی ضمانت فراہم کر دیں اور اس گل دا اہتمام کر دیں کہ کسی بھی شہری یا طبقے کو جس دا الگ مذہب، زبان، رسم الخط یا ثقافت ہوئے اس کو اس دے تحفظ دا حق حاصل ہے۔ آرٹیکل 29 اس گل دی ضمانت دیندا ہے کہ مذہب، نسل، ذات، زبان یا انہاں وچوں کسی بھی بنیاد اتے کوئی امتیاز نہ برتیا جلسی۔ لیکن اقلیتاں دے حقوق کو پامال کر کے ہندو انتہا پسند حکومت سن نہ صرف اقلیتاں نال زیادتی کیتی ہے بلکہ اپنے قانون و آئین دی مٹی پلید کر دیتی ہے۔ ویسے تے ساری اقلیتاں ہندو دہشت گرداں دے نشانے ہوتے ہیں، لیکن ان دنوں ہندو انتہا پسنداں دی طرفوں عیسائیاں کو قتل کرنا، ہراساں کرنا، عزتوں تے حملے کرنا اور انہاں دی عبادت گاہاں دی پان تروڑ دا سلسلہ اپنے عروج ہوتا ہے۔ عیسائیاں کو مذہب تبدیل کرنا ہوتا مجبور کیتا جا رہا ہے۔ انہاں دی عبادت گاہاں ہوتے حملے دی وجہ نال انہاں کو خفیہ طور ہوتے عبادت کرنی پہ رہی ہے۔ یونائٹڈ کرسچن فورم دہلی سناخیا ہے کہ 2014 تھی بعد 2021 بھارت دی تاریخ وچ عیسائیاں واسطے سب تھی بڑا بدترین سال آسا۔ 2021 وچ بھارت وچ عیسائیوں دے خلاف 486 پرتشدد واقعات ریکارڈ کیتے گئے، جڑا پچھلے سال دے مقابلے وچ 75% زیادہ ہے۔ ہندو انتہا پسنداں کو بھارت وچ مذہبی اقلیتاں اُتے حملے کرنا دی کھلی چھٹی دے دیتی گئی ہے۔ قضا و جزا دے فیصلے کرنا وچ وہ خود مختار ہیں، وہ کسی بھی قانونی پکڑ تھی بری الزمہ ہیں۔ مودی دے ہندوستان وچ عیسائیاں، مسلماناں اور سکھاں دی نسل کشی آخری کنڈے اُتے جا پہنچی ہے۔ عیسائیاں دے سماجی اور خیراتی اداریاں اُتے پابندی ہے، اتھے تکر کہ مدر ٹریسا دے خیراتی ادارے کو بھی بند کر دیتا ہے، جس کا کام غریباں، مسکیناں اور معذوراں دی مدد کرنا آسا۔ بھارت سن اقلیتاں دے خلاف محاذ کھلا کر کے نہ صرف اپنے آئین و قانون بلکہ اقلیتاں دے حوالے نال UNO دے عالمی چارٹر دی خلاف ورزی کیتی ہے۔ یہ تمام صورتحال عالمی برادری واسطے چشم کشا ہے۔